صدقے جاواں کلندر اقبال فرماوندا ہے زمستانی ہوا میں گرچ تھی شمشیر کی تیزی زمستانی ہوا میں گرچ تھی شمشیر کی تیزی نہ چھوٹے مجھ سے لندن میں بھی آداب سحر خیزی تلوار وانگو کٹنی سردیاں دی ہوا تاں وی لندن وچ میں تہجد دی چھڈی کیوں اقبال فرماندا ہے تار ہو رومی ہو غزالی ہو کے راضی عطار ہو رومی ہو غزالی ہو کے راضی کچھ ہاتھ نہیں آتا بے سہرگاہی غزالی جامی صدقے جاواں راضی ورگے عطار ورگے مولا عطار فرید الدین ورگے بغیر رات نو جاگن تو نہیں بنتے اور راتاں نو جاگدے نہیں بستریاں تو دور رہندے نہیں تاں رب انہاں دے عین کھولدا ہے حقیقت انہاں نو تاں سمجھ اوندیاں نے خدا دے بندیاں مینوں پھر آندے نے آکھے جی اقبال دی شکل اگر تو شعر پڑھنا ہے تے اون دی شکل ویکھ کیویں دی سی او تے جناب کے سالے سی اجی اون دی شکل انگریزی تھی میں کیا بولیا جدوں قاضی علم دین راجپال نو مارن گیا سی کھتریاں دی شکل وچ گیا سی مارن کھتری نو گیا کھڑا ہے تے کھتری دے روپ وچ اقبال قاضی علم دین گیا سی اقبال بھی یہودیت نو مارن گیا ہے تے روپ انہاں دا دھاریا سو انہاں نو چھرے پھرے سو گل نبی دے دین دی فرمائی اگے چل ہن صدقے جاواں وہی کلندر لاہوری فرماندا ہے کیمیا وہ سازن بر آستانے کاملے کی مطلب شیر ربانی وانگو کیمیا بنیا تے کئی پھر پتل تیرے نال لگ کے رحمت علی سرکار وانگو بان سونا جان گیا مرد ملے تھے درد نہ چھوڑے او گن دے گن کردہ مرد ملے تے درد نہ چھوڑے تے او گن دے گن کردہ کامل لوگی محمد بخشائے لال بنون پتھر دا کیا داڑھی منڈا اللہ کا ولی یا کلندر ہو سکتا ہے؟ مفتی صاحب اس کا مفصل جواب دیں تو یہ پہ آخنا ہے اگر کسے اللہ دے پیارے نے کسے شرعی عذر دے تحت اس تو بھی بڑا گناہ کیتا ہوئے نا وہ بھی اللہ دا ولی بنتا جی میں اور مثال دینا تو سن یہ پہ آخ دے جے اعلی حضرت بریلوی فتاوی شریف لکھا ہے فتاوی رضوی ہے صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ دے دور انگریز کٹھے ہو کے مسلمانوں سے حملہ کرنے لگے اس وقت دے جید علماء اور اولیاء چند اٹھے انہاں فرمایا کہ ایک کام ساڈے سپرد کرو اساں انگریزاں نو جا کے تتر بتر کر کے آپس وچ لڑا دیاں گے صلاح الدین نے فرمایا بہت خوب اٹھو جاؤ علماء اولیاء کرام دی جماعت حقا اٹھے پادریاں دا لباس پایا پادریاں دے روپ چ بنائے پادری بن کے شکل ساری اوہ بنا کے تے بڑھ گئے یورپ پادریاں دے گرجیاں وچ جا وڑے جا کئی سال بیٹھا کوئی 6 مہینے بیٹھا بچے بن کے جناب رل کے تے آ دھونی دکھائی تے آ دھونی دکھائی نتیجہ وہ نکلیا سارے انگریز آپس وچ پاٹ گئے طاقت انہاں دی تتر بتر ہو گئی صلاح الدین ایوبی ایک ایک کر کے کٹیا چنگا ٹکا کے اللہ مادا جڑا داڑھی منڈ وہ اکدا چ رخت خیش بربستم مزی خاد ہما گفتند باما آشنا بود لیکن کس ندان الدین مسافر چ گفتو با کس گفتو از کجا بود فرمایا جدو مسافر میں دنیا تو جاواں گا سارے آکھن گے ساڈا بیلی سی ساڈا یار تھی کوئی آکھے گا مسٹر جناح دا یار تھی کوئی آکھے گا کسے دا سی لیکن کس ندان الدین مسافر لیکن کسے نو یہ پتہ نہیں لگ سکیا یہ مسافر کینو آکھدا رہیا ہے کی آکھدا رہیا ہے تے کیڑی گل کردا رہیا ہے یہ نہیں پتہ